نہیں، سائیاں کھیڈ کے سٹیا، بھج گئے۔ اور ایہہ آخری مشاعرہ ہے بس۔ آصف فقط کھڈاونے کھیڈن تائیں۔ ایہہ پیر بادشاہ ہن، واللہ باخدا میں اللہ پاک دی قسم چا کے پیا آہداں بھئی، اتنے کھڈکنے برداشت کر کے ادھے آون کن دل ہی نہیں کریندا۔ تہاڈی محبت لے کے آندی ہے، صرف راوی والے لوگ لے کے آندے نے۔ ایڈا میں سنا چھوڑا کہ آصف فقط کھڈاونے کھیڈن تائیں، ساری زندگی حکم بے لجیاں دے، انہاں جو کیتے اساں من چھوڑے۔ بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ اکا کاوش کہیں تے نہیں وسنا، بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے۔ یار، انج بندا نہیں، ناراضگی سجناں بیلیاں نال۔ بہرحال، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ اچھا، ساڈا ایہہ مہمان، میں اپنے ٹائم چوں، میرا ٹوٹل 20 منٹ ٹائم ہے، اس چوں 10 منٹ کاوش تمیمی دینا، ہٹ آوے۔ چلو ہن 10 منٹ میں اپنے دینا۔ نہیں، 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 نہیں۔ میں اپنے 10 منٹاں چوں ٹائم دینا، میں میزبان جو ہاں۔ بھائی، تسی بھرپور تاڑی نال استقبال کرسو جناب کاوش تمیمی صاحب۔ جی، بسم اللہ۔ یار، ساڈا پرانا پیر جی ناراض نہ ہووے۔ بسم اللہ بھائی کاوش۔ آمدا پیا، کاوش آمدا پیا ہے۔ کبڈی جناب کل 3 وجے، رسم چراغاں 5 وجے، فوک سنگر ذاکر علی شیخ آف چنیوٹ رات 10 وجے، تے ہن کاوش تمیمی۔ ہاں۔ او یار، گل تاں سن۔ اچھا، پتہ کی ہے، میں اگے ایہہ گل کیتی ہے، ایہہ پہ کھلوتا نہ، اور میری گل سن۔ ہیلو، جے توں آخری آکھ کے جاونا نا، تے مڑ پکیاں پکیاں پھوہیاں ہوسن۔ ایہہ خیر شاہ شیرازی دی ڈیوٹی ہے، کوئی ارشاد وٹو یا کسے اتھوں دے بندے دی نہیں، علی زین بادشاہ دی ہے۔ ہاں جی، آخری کر کے جاونا ای، تے مڑ بھائی، ہاں، مڑ بھائی پکی لڑائی۔ اچھا، 1 منٹ، مینوں اک انصاف، منصف لوگ بیٹھے ہو، پیر بادشاہ بیٹھے ہن، اساں تے انہاں دی جتیاں دے وچ میں گل ایہہ رکھدا پیاں، مینوں اتنا اک دسو چا بھئی جس بندے نوں بندے سندے پئے ہوون، پچھوں بندہ آکھے بھئی آخری کر یار، ایہہ کوئی طریقہ کار تاں نہیں نا۔ ایہہ لوگاں نال زیادتی نہیں جیہڑے سنن آئے کھلوتے؟ یار، تینوں تیرے تخت مبارک ہون۔ اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ توں وقت دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ اور تیں سنگدل ساڈیاں جھگیاں توں مکھ موڑنا ہا، مکھ موڑ گیوں۔ سنگ غیر دے رل کے تیں ساڈا دل تروڑنا ہا، دل تروڑ گیوں۔ احساس دے بھنے ہوئے شیشے نوں جتھے پوڑنا نہ، اتھے پوڑ گیوں۔ ہن بحث دا کاوش کی فائدہ، توں جو چھوڑنا ہا، بس چھوڑ گیوں۔ آخری دو شعر، ہک نواں تے اس توں بعد ہک پرانا، اس توں بعد اجازت۔ ہک بالکل ڈبہ بند شعر کہ تیری بن کے ڈھال میں تنگیاں دے گاٹے یار ہنیر چا لیساں۔ تیرے ہر ڈر تے بے فکری دے پہرے چار چفیر چا لیساں۔ تیری بن کے ڈھال میں تنگیاں دے گاٹے یار ہنیر چا لیساں۔ تیرے ہر ڈر تے بے فکری دے پہرے چار چفیر چا لیساں۔ تے میرا ایہہ نہیں دعویٰ ککراں تے میں کاوش بیر چا لیساں، پر پننا ہی پے گیا خوشیاں دے، تیرے قدماں چ ڈھیر چا لیساں۔ مہربانی۔ بسم اللہ۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا او خالی خانہ پُر ونجنا ہے۔ پیر بادشاہ، انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا او خالی خانہ۔ پریڑے تاں او بڑا، میں تاں اتھوں ڈھیر سوہنا، خیر ہے۔ حسن دا مقابلہ ہویا تاں میں جتنا ہے۔ ہاں جی۔ ہاں۔ پیر اسد ریاض شاہ، ایہہ بندہ رس کے اتھوں جاوے راوی توں، تاں ایہہ ساڈا بندا نہیں، اینوں جیویں وی مناونا ہے۔ تے اسی بھائی معذرت کرینے آں، اگر کسے بندے پچھوں بہہ کے آکھیا ہے بھئی بس کر، تاں اوہدی میں معذرت کرینا، کیونکہ میں سٹیج سیکرٹری ہاں، میں تاں آکھیا نہیں۔ شاعر ہوندے، جیہڑی لسٹ ہوندی ہے نا، او سٹیج سیکرٹری دے مظاہرے ہوندے نے۔ تے میں تاں آکھیا نہیں، اگر کسے دوست آکھیا ہے، میں اوہدی طرفوں بھرا دی کھاڈی نپینا۔ تے ہن رس کے نہیں، پڑھ کے جاونا ہے۔ یار، توں ساڈا بھرا ہے تے اسی تینوں شوق توں سدیندے آں، محبت توں سدیندے آں، تیرے نال پیار ہے تے سدیندے آں۔ ہن رس کے نہیں پڑھنا، فریش ہو کے، فریش ہو کے۔ نہیں، نہیں۔ انتظار، اصل وچ ایہہ تاں بڑا وڈا ایوارڈ ہے۔ ہاشمی صاحب بیٹھے ہن، میرا بھرا قاسم کلوآنہ بیٹھے۔ میں اگے وی آہدا، جدوں میں شروع کیتا ہی، انہاں تے میں عروج ڈٹھا ہی۔ انہاں تے میں عروج ڈٹھا ہی۔ جلے پڑھ کے لاہندے ہن، پچھے کرسیاں رہ ویندیاں۔ جدوں میں شروع کیتیاں، میں انہاں کولوں سکھ کے سمجھ کے اج میرے لوگ انتظار کریندے ہن، مینوں اینڈ تے واری آندی ہے۔ تے وت وی میں ٹائم اتنا دیواں سٹیج تے وی، تے وت وی ایہہ گلاں۔ بہرحال چلو، او کم ہو گیا، جو ہونا ہی او سو ہو گیا۔ تیرا بھلا ہووے۔ کلوآنے واسطے تاڑی مارو۔ بسم اللہ، مہربانی۔ چنگا کریے، مندا کریے، چنگا کریے، مندا کریے، اپنا من نہ گندا کریے۔ پیار دی خاطر بہوں کجھ کیتا ہے، چل کاوش کوئی دھندا کریے۔ بسم اللہ۔ پیار دی خاطر بہوں کجھ کیتا ہے، چل کاوش کوئی دھندا کریے۔ ہک اج افسوسناک خبر ہے، پتہ نہیں سچی ہے یا جھوٹی ہے، عافیہ صدیقی مر گئی ہے۔ میں اپنے ملک دے، جیہڑے ساڈے ملک دے وچ کرسیاں تے بندے بیٹھے ہن، میں ہک شعر پیش کریندا پیاں کہ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھے ہن۔ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھے ہن۔ ودے قابل رلدن گلیاں تے، بیکار مہارت لئی بیٹھے ہن۔ کشمیر دے کاوش حامی ہن، پر دل وچ بھارت لئی بیٹھے ہن۔ میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھے ہن۔ مہربانی۔ میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھے۔